کی حال چال ہے، خیریت ہے، ٹھیک ہو؟ میں حق نواز تابش، تساں ویہندے پئے ہو اپنا یوٹیوب چینل پنجابی رونقاں۔ کافی مہرباناں دی فرمائش تے دوبارہ خدمت وچ حاضر ہاں۔ بھائی عاطف وڑائچ صاحب، بھائی قمر صاحب، بھائی حیدر علی حال مقیم گجرات۔ تینوں سونا لبھ گیا پتل دے بھا، توں تائیں نہیں قدراں گھتیاں۔ واہ جی واہ۔ مل بھریا گن کے لے لیندوں، ماسا ماسا رتیاں رتیاں۔ لج رکھی ای چون دلپیاں دی، ہن بھنیاں قسماں سجن ستتیاں۔ ہائے۔ ہر اکھ چ کجل آئی دے تے اکھیں میاں دیاں روندیاں وتیاں۔ ہائے ہائے۔ میرے پردیس والے بھراواں دے کافی فرمائشاں تے انہاں دی نذر پیا کردا بھئی، توں تاں وطن تے ودا ہویا لکھ دا ہاؤں، میری بے شک خبر نہ لیا۔ بچ ونجاں ہا درد بکھیڑیاں توں، چلو لحظہ ای کول نہ بہیا۔ میں آپ نبھیندم سر آئیاں، توں کائی تکلیف نہ سہیا۔ تیرا اے وی دین کروڑ دا ہا، چھڑ نظر آندا رہیا۔ ہائے ہائے۔ بھائی عاطف صاحب، توں جداں تائیں اکھیں نوں کوئی نہیں ڈسنا، جگ ہاں تھاں پونا ہی کوئی نہیں۔ ہٹے نہیں تاں موسم رونقاں دا، رکا مہتر بھونا ہی کوئی نہیں۔ توں تاں بھل ویسیں پر نقشہ تیرا میرے من توں لبھنا ہی کوئی نہیں۔ تیری بانہہ دے درد سرہانے باجھوں، تیرے نوکر سمنا ہی کوئی نہیں۔ ایڈا بھارا بھار وچھوڑیاں دا، کداں درد غریب توں چونا ہے۔ ہائے ہائے۔ ایڈا بھارا بھار وچھوڑیاں دا، کداں درد غریب توں چونا ہے۔ اکھ ریس چا کرنی ہے ساون دی، رخ جھٹے جھٹے کالے پونا ہے۔ ساری زندگی فرق دی گھت گھت کے، اوئے سجن دوریڈے رہنا ہے۔ جنوں بانہہ تے سمن دی عادت گھتی گئی، بھلا اس کوئی نیندیاں سمنا ہے۔ تساں کر لئی اے تہاڈی اپنی مرضی، اساں بے تکیائی نہیں کرنی۔ تیری جائز نجائز تے کسدیاں رہنا ہے، دل مرضی آئی نہیں کرنی۔ چنگے نبھے ہوئے وقت دے او ڈر لا تے، خوش درد خدائی نہیں کرنی۔ جھٹ تاک ولا کے رو لینا ہے، تیرے نال لڑائی نہیں کرنی۔ نہیں کرنی۔ متھے لگسیں تاں تینوں علم ہو ویسی، میری جیویں جیویں نبھدی رہی ہے۔ متھے لگسیں تاں تینوں علم ہو ویسی، میری جیویں جیویں نبھدی رہی ہے۔ ساہ ساہ نال دعائیں دتیاں نوں، کیہڑی ذلت ٹھاونی پئی ہے۔ متھے لگسیں تاں تینوں علم ہو ویسی، میری جیویں جیویں نبھدی رہی ہے۔ ساہ ساہ نال دعائیں دتیاں نوں، کیہڑی ذلت اٹھاونی پئی ہے۔ بندے قبراں ہی سال توں بعد لبھیندے ہن، تساں جیندیاں خبر نہ لئی ہے۔ تے متھے لگ بیمار دے ساہ دا ضامن، توڑے آکھ کے واپس ول ونج۔ ول ونج، ول ونج۔ متھے لگ بیمار دے ساہ دا ضامن، توڑے آکھ کے واپس ول ونج۔ متاں ساہ سمجھایا دل کملے نوں، دس لڑھدی ہنج دے ہل ونج۔ ہن حسن ابرار مریندی پئی اے، کجھ آکھ کے او در نوں ٹھل ونج۔ تیرے بن ڈٹھیاں پیا مردا ہاں، جیڈا شیر خدا نہ ٹل ونج۔ جی بلوچ جی۔ تیرے بن ڈٹھیاں پیا مردا ہاں، جیڈا شیر خدا نہ ٹل ونج۔ تے گلاں مک گئیاں، آپ جو مک گیا۔ گلاں مک گئیاں، آپ جو مک گئے نا، کسے نال تنازعہ ہی کوئی نہیں۔ جیویں عمر نبھائی اے غربت وچ، انج تکدا لحظہ ہی کوئی نہیں۔ کوئی نہیں۔ بندے منہ تے لش پش کر باہندن، کنڈ مگر ملاحظہ ہی کوئی نہیں۔ جیندی میت تے لگدے نہ ہوون، ہوندا درد جنازہ ہی کوئی نہیں۔ کوئی نہیں۔ او وی سنیا ہے دور جو نال کسے دے، کوئی پگڑی جدوں پٹایا ہا، تن من دھن قربان کریندا، جتھے بھیڑ ہئی سجن بلایا۔ کیہڑی گل آئی درد جو وت اک واری، اللہ پاک او دور ولایا۔ دن دن دا ہر کوئی لڈدیاں تے، ہتھیں کوئی نہ سجن مرایا۔ ویکھ درد پرایا بختاں نوں، کدی اپنی ٹھاٹھ نہ سمجھیں۔ اسمان دے پاسے وہندے دھوں نوں، ساون دی ہاٹھ نہ سمجھیں۔ پیا ذری اک بھار تاں ترٹ ویسیں، کدی پپل نوں کاٹھ نہ سمجھیں۔ انج بھل کے چٹیاں کپڑیاں تے، ہر بشر نوں راٹھ نہ سمجھیں۔ اللہ حافظ۔